بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 14 تاریخ ہے تے جمعے دا دن ہے تے لاہور منڈی بادامی باغ والی۔ اج میں ذرا کھڑا ہویا سڑک تے۔ میں اج جیہڑا نا، میں انشاءاللہ سڑک تے کھڑا۔ ایہہ سامنے گیٹ جیہڑا نا، ایہہ منڈی نوں وڑدا، جتھے ٹرک کھڑا ہے نا، سدھا ٹرک منڈی دے اندر جا رہیا ہے۔ ایہہ گیٹ اوہ ہے جیہڑا لاری اڈے والی سائیڈ نوں آندا ہے نا، اوہ سائیڈ ہیگی ہے۔ کیونکہ ایس سائیڈ تے ویکھو نا، دکاناں ساریاں لگیاں، ایہہ ساریاں پرچیز والیاں دکاناں، یعنی کہ پرچون ویچدے نیں، ٹھیک ہے نا۔ تے اگے ایہہ ٹرک کھڑا ہے، ایہہ منڈی دے اندر وڑدا ہے۔ میں دوسری سائیڈ تے کھڑا، ٹھیک ہے نا، دوسری سائیڈ تے، کیونکہ ایدھر جیہڑا نا ساریاں دکاناں لگیاں ہوئیاں۔ اچھا، اگے منڈی جا کے ریٹ کراں، کیونکہ ایہہ پرچیز ہے، ایہہ ہول سیل وچ وی نہیں ویچدے، ایہہ ذرا پرچیز ویچدے نیں۔ تے ایہناں دا فیر ریٹ ہور ہوندا ہے، تے اوہناں the rate ذرا جیہڑا اندر ہے نا، اوہناں دا ہور ریٹ ہوندا ہے۔ لگ بھگ نیڑے نیڑے ہی ہوندا ریٹ، زیادہ نہیں ہوندا۔ کہ جیہڑا نا ریٹ آپاں ایتھے وی پچھنے آں کہ ایتھے کی، کیونکہ میں ایس ٹائم سڑک دی دوسری سائیڈ تے کھڑا، دوسری سائیڈ تے منڈی ہے، کیونکہ منڈی والی سائیڈ تے جیہڑا نا فیر اوتھے میں اجے جانا ہے۔ ایہہ فی الحال میں سڑک والی سائیڈ، کیونکہ سڑک چلدی پئی ہے، کیونکہ ہن تاں سڑک خالی ہو گئی نا۔ پہلے تے بہت رش ہوندا سی، بہت زیادہ رش ہوندا سی۔ ہن تاں صفائی دا بڑا زبردست حالات ایس ٹائم ہن۔ باقی انشاءاللہ ایہدے وی پتہ کرنے آں کہ ایہدے کی ریٹ ہے پیاز دا۔ پیاز دا جیہڑا نا لگ بھگ پیاز 2 نمبر۔ دس ریٹ کی ہے ایہہ پیاز دا؟ چنگے پیاز دا جناب 650 روپے ریٹ، چنگے توں چنگے پیاز۔ ماڑے توں ماڑے پیاز دا 500 روپے ریٹ۔ اج بڑا صحیح سدھا آیا ہیں، اج خیر ہیگی سی؟ اسی the rate استاد جیہڑا آیا، اوہ ریٹ دسیا۔ ایہدے وچ جیہڑا ریٹ آیا، اوہ ریٹ دسیا۔ دیکھو جی، ایہہ پرچیز ویچن والے نیں، ٹھیک ہے نا، کلو وی دیندے نیں، 2 کلو وی، 2.5 کلو، 5 کلو، جس مثال اس طریقے جیہڑا نا اوہناں the rate ہوندا ہے، پرچون the rate, ٹھیک ہے نا۔ اگے جاواں گے اندر، اندر والی سائیڈ تے، ہول سیل والی سائیڈ تے، اوہدے کی حساب کتاب وی چلدا پیا، ٹھیک ہے نا۔ آلو دا کی ریٹ لائے؟ آلو جناب دا 250 روپے دھڑی۔ ہاں، 250 روپے دھڑی، کیونکہ آلو جیہڑا، تے نویں آلو دا؟ نویں آلو دا 500 روپے۔ 500 روپیہ۔ یعنی کہ اوہ 100 روپیہ جیہڑا نا ایس ٹائم منڈی ہوندا ہے، منڈی ایس ٹائم 100 روپیہ اوہ وک رہیا، ٹھیک ہے نا۔ جیہڑا نواں آلو ایس ٹائم شروع ہویا نا، اوہ وک رہیا ہے۔ لیکن پیاز دا جیہڑا ریٹ، اوہ واقعی ایہہ دس رہیا، جیہڑا ریٹ ہے نا، دو تن ریٹ چلدے پئے نیں پیاز دے۔ پیاز دا 650، 700، 700، 650 اور 500 تک جیہڑا پیاز، جیہڑا چھوٹا بالکل پیاز ہے نا، اوہ ایس ریٹ وک رہیا۔ ایہہ ماشاءاللہ گیٹ ہیگا جیہڑا لاری اڈے والی سائیڈ نوں آندا نا جی، اوہ ہیگا، ٹھیک ہے نا، کہ ایہہ اوہ ٹرک کھڑا ہویا، اس نے اندر جانا ٹرک نے، ٹھیک ہے نا، ایہہ اندر جائے گا۔ ایہہ اصل گیٹ ایہہ ہیگا جیہڑا لاری اڈے والی سائیڈ نوں آندا ہے نا، اوہ ہیگا۔ کیونکہ اگر اندر جاواں گے، اندر جا کے اصل سارے ریٹ دا پتہ کراں گے کہ اج the rate کیہڑی کیہڑی چیز دا جیہڑا ہے نا ودھیا گھٹیا، ٹھیک ہے نا۔ باقی مہربانی کیتی کرو، ایہہ جیہڑا نا ساری ویڈیو پوری ویکھی کرو کہ تہانوں پتہ لگ جاوے کتھے کتھے کی ایس ٹائم جیہڑا ریٹ ایس ٹائم چل رہیا، ٹھیک ہے نا۔ انشاءاللہ ہن اسی آ گئے منڈی دے اندر، ٹھیک ہے نا۔ اگے منڈی آ گئی، منڈی دے اندر آ گئے، پتہ کرنے آں ریٹ the کہ منڈی۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، چھڈ دیو ہن جان بھنڈی دی کہ اجے رکھنی ہے؟ نہیں جی، ہن تاں پانی سنگنا کر۔ اچھا، تے اچھا، کی ریٹ ہے اج بھنڈی دا؟ کیوں؟ اچھا، اوہی 700، 600، 700۔ ٹھیک ہے، 750، 700 جیہڑا نا ایہہ ریٹ ہے۔ اگے آ گئے۔ آؤ۔ حاجی صاحب، کی ریٹ ہے گاجر؟ کی ریٹ؟ 450۔ گاجر the rate جیہڑا نا 450، 400، 450 جیہڑا نا گاجر تے۔ ایہہ اج توں پہلے جیہڑا نا، 3 دن پہلے جیہڑا نا 600، 650۔ لیکن سودے جنے ڈاؤن ہو گئے نیں، ایہہ گل حقیقت ہے، اگے وی سودے نہیں وکدے پئے۔ لوک اس چیز دا بڑا کلیم کردے نیں کہ یار اگے سودے وکدے ہی نہیں پئے، جنے سودے ڈاؤن ہو گئے نا۔ تسی اگر ایہہ 400 روپیہ ہے تے 80 روپے کلو پیندی۔ جس بندے نے اگے لجاندا سی 600، 650 نوں اک دھڑی، اوہ ہن لجاندا دو دھڑیاں۔ اسے طریقے جنے وی سودے ہن نا، دیگر سودے، اوہ وی بڑے سستے ہن۔ اوہدی وجہ نال فیر اگے جیہڑا نا سودے وکدے وی نہیں پئے، بڑے مشکل جی جیہڑا نا گل ہوئی کھڑی سودے وکن والی۔ اوس حساب نال جیہڑا نا سودیاں دا مسئلہ آ رہیا ہے کہ سودے اگے وکدے نہیں۔ گاہک بڑا اعتراض کردا ہے کہ یا جیہڑا دکاندار ہے اوہ کہندا یار اگے تاں سودے وکدے نہیں پئے۔ لالا، کی ریٹ گونگلو لائے نیں؟ 250 روپے، یعنی کہ 50 روپے کلو جیہڑا نا ایس ٹائم گونگلو ہے۔ کوئی ایہہ مہنگا تھوڑا، ایہہ مہنگا نہیں ہے کہ جیہڑا کوئی کہوے نا کہ مہنگا ہے، 50 روپے کلو، یعنی کہ ایہہ تے منڈی the rate ہے۔ ظاہر ہے اگے جا کے 60، 70 ویچ لیساں، بس اینا ہی فرق ہے۔ تے چھوٹے بھائی، مولی کی ریٹ ہے؟ چھوٹے بھائی، ایہہ پانجا کنے دا؟ 100 روپے دا پانجا، 20 روپے، 20 روپے پانجا۔ جیہڑی نا لال مولی، جیہڑی سلاد آلی نا، اوہ ایس ٹائم جیہڑے نیں۔ اگے بعد جیہڑی ہے شملہ مرچ ہے نا، اوہ مہنگی ہے، 1600، 1700، 1600، 1700 جیہڑا نا شملہ مرچ the rate بس ہے، کیونکہ شملہ مرچ نہیں تھلے آ رہی، باقی تقریباً سودے جیہڑے نا، تقریباً سارے سودے آ رہے۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، کی ہے؟ حاجی صاحب، کی ریٹ ہے عربی؟ 500 روپے دھڑی۔ سودے تاں بڑے سستے ہو گئے، لیکن ہن اگے جیہڑے کھان والے نا، اوہ کمزور ہو گئے۔ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ سر، کی حال؟ ٹھیک ہو؟ میں کہیا سرکار، کیسا جا رہیا بازار؟ ایہہ تاں گل ہے نہیں، نہیں تاں کوئی شک نہیں ہے نا۔ لیکن جنے سودے سستے ہو گئے نا، اگے نہیں وکدے پئے۔ پچھے سودے مہنگے نیں، اگے وک نہیں رہے۔ اگے وک نہیں رہے۔ اور نہ وکن نال فیر اوہ سستا ہور ہو جاندا ہے۔ ہاں، بالکل، بالکل۔ اصل گل تے پچھے مٹر مہنگا ہے، ہن مٹر پچھے وی 1100 ہے، ایتھے وی 1100 ہی پائی جاندا۔ ہاں، مٹر ایتھے وی آ 1100، ایہہ گل حقیقت ہے۔ 1100، 1000، 1100، 1000۔ گونگلو 250 دے رہے نیں۔ آہ فریش بین دا ہے۔ لالا، کی ریٹ ہے فریش بین؟ ایہہ وی تھلے آ گئی، 1200 تھلے آ گئی، 1200 تھلے، فیر وی بڑا فرق ہیگا۔ لالا، ایہہ پتا کی ریٹ ہے؟ ایہہ پتا 600 روپے کلو۔ 600 روپے کلو۔ ایہہ چائنیز ہے نا؟ چائنیز ہے۔ ایہہ وی پتا ہی ہے؟ ایہہ رومین ہے۔ اچھا، ایہہ وی پتا ہی ہے۔ ایہہ بڑا سٹائل ہے۔ 400 روپے کلو۔ اچھا، ایہہ 400۔ تے ایہہ جیہڑی ایہہ بخشو وی ہے۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا۔ ایہہ بخشو کی ریٹ ہے؟ ایہہ 300 روپے کلو۔ ایہہ 300۔ اچھا، ایہہ جیہڑی بروکلی ہے، کی ریٹ ہے؟ ایہہ 500 روپے کلو۔ ٹھیک ہو گیا سر۔ ایہہ تاں ہے جیہڑے چائنیز سودے ہے نا، اوہ ذرا لالے ہوری لیاندے دوسرے نیں، کیونکہ اج دوسری تاں اک ہور ہوندی ہے کہ ختم، اوہ نہیں ہن آئے گی۔ اج ختم ہو گئی۔ اچھا، اج ختم۔ ویسے اوہدا ریٹ کی سی؟ اوہدا ریٹ 200 روپے۔ انشاءاللہ اج آئے گا۔ دیکھو جی، ایہہ چیزاں تاں ہن، جیہڑا چائنیز ہے نا، اوہ چائنیز ہے، چائنیز the rate ہے، ٹھیک ہے نا۔ لیکن جیہڑیاں ایس ٹائم پاکستانی ہن نا، پاکستانی تاں اصلوں فیر ٹکے ٹوکری ایس ٹائم ہوئیاں پئیاں نیں۔ ایہہ بالکل جیہڑا ہے نا، بالکل ہی تلے آ گئیاں نیں ایس ٹائم سبزیاں جیہڑیاں نا۔ بس صرف اک جیہڑا نا بند گوبھی نا، بند گوبھی وی انشاءاللہ پنجاب چل۔ لالا، کی ریٹ ہے بند گوبھی؟ بند گوبھی 800۔ ایہہ تھوڑے دن ہن، پنجاب شروع ہون دے، فیر ایندا حالات ویکھاں گے بھئی کی کردی۔ اگے انشاءاللہ دیسی پچھیے کہ دیسی جیہڑا نا بینگن۔ لالا، کی ریٹ ہے دیسی بینگن؟ 200 دی، 200 دی دھڑی۔ اگے مولیاں آ گئیاں، مولیاں the rate پچھیا۔ لالا، مولیاں the rate کی؟ 300 روپے دا گٹھا ہے۔ ایہہ ہوندا 10، 11 کلو دا جیہڑا ہوندا نا، گٹھا ہوندا ہے۔ 12 کلو جیہڑا نا، مالک کہندے 12 کلو ہوندا ہے ایس ٹائم، ٹھیک ہے نا؟ 12 کلو ایس ٹائم جیہڑا نا ریٹ ایندا جا رہیا مولیاں دا، کیونکہ مولی دا مختلف ہوندا ہے وزن، کوئی ایہہ نہیں ہوندا بھئی اک وزن ہوندا ہے، کیونکہ اج سنیا بھئی جیہڑا نا ٹماٹر وی تھوڑا جیہا مہنگا ہو گیا، ٹھیک ہے نا؟ اگے میتھی ہے، میتھی 350، 400، 300، ایسے بس جیہڑا نا میتھی وی وکدی پئی۔ دھنیا وی ایسے ریٹ تے جیہڑا نا ایس ٹائم وکدا پیا فی الحال تاں۔ اگے انشاءاللہ ٹماٹر the rate پچھیے کہ اج دا ٹماٹر دا کی ریٹ شیٹ جیہڑا جا رہیا۔ لالا، السلام علیکم۔ لالا، اج کی ریٹ جا رہیا ٹماٹر دا؟ اج 700 روپے دھڑی۔ کتھے؟ ہاں، 400 توں جیہڑا نا ہیگا سی 400، لیکن اج 700 روپے دھڑی جیہڑا نا ہو گیا۔ ٹماٹر تھوڑا جیہا مہنگا ہویا ہے، باقی تقریباً۔ ایران بند ہو گیا ہے۔ تے اپنا ہن پنجاب چل پیا نا۔ سندھ آ رہیا، ویکھو نا سندھ آیا، لیکن 700 روپے دھڑی ہے ایس ٹائم جیہڑا نا ٹماٹر ہویا ہے۔ ٹھیک ہے، اگے گھیا۔ لالا، گھیا کی ریٹ ہے؟ بسم اللہ کراں یا قربان۔ گھیا صرف 50 روپے کلو، 250 روپے دھڑی۔ تے کریلا؟ کریلا 400 روپے دھڑی۔ کریلا 400، یعنی سودے باقی تاں سستے نیں، لیکن اج ٹماٹر تھوڑا جیہا تیز ہو گیا۔ ٹماٹر تھوڑا جیہا تیز ہے۔ بقایا صحیح ہے۔ مٹر وی تھلے آ گیا، 900 مٹر وک رہیا۔ کوئی گل نہیں، اللہ مالک۔ ہیں؟ بھائی جی، جمعہ ہے اج، بھا جی رعایت ہو گئے نیں۔ شلجم 200 دے 5 کلو ہو گئے۔ بھنڈیاں 250 نیں، اوہ وی 200 دیاں 5 کلو ہو گئے۔ ایہہ بیج 1500۔ ایہہ کیوں ایڈا مہنگا؟ تے اج پھلیاں کی ریٹ ہے؟ 600، 700، 600، 700۔ ٹھیک ہے نا، ایہہ ریٹ تھا جیہڑا نا ایندا اج جنا مسئلہ اکا دکا جیہڑا سودے ہن نا۔ ہاں، اج ٹماٹر مہنگا ہو گیا نا، اج ٹماٹر مہنگا ہو گیا۔ 700 نوں، 400 توں لا کے چھال، کوئی مل نہیں ہے۔ چلو ٹھیک ہے اس۔ اچھا جی، اگے جیہڑا گوبھی ہے نا، گوبھی 120 روپے کلو وی پے رہی ہے، 30 روپے کلو وی پے رہی ہے، ٹھیک ہے نا، 25 روپے کلو وی پے رہی ہے۔ ایہہ گوبھی دا جیہڑا نا اج حساب کتاب ہے۔ گوبھی دے دو تن ریٹ ہن، 150 نوں وی دھڑی ہے، 100 روپے دی وی دھڑی ہے۔ دیکھو نا، اج جمعہ ہے، جمعے نوں جیہڑا نا تھوڑا جیہا گاہک تاں ہوندا، ٹھیک ہوندا، لیکن تھوڑا سودے جیہڑے نا اوہ مندے کہ سمجھ ایس ٹائم جیہڑا نا منڈی وچ سبزیاں رلنیاں شروع ہو گئیاں نا۔ آہستہ آہستہ جیہڑا نا ایہناں ہور رلنا ہے سبزیاں نے، کیونکہ جدوں دی گوبھی ہوئی ہے نا سستی، اودوں دی جیہڑا نا سارے سودے جیہڑے نا تھلے آئے، تے تھلے آون نال جیہڑا نا فیر ریٹ we جیہڑا نا بہت زیادہ تھلے آ گئے۔ لالا، کی ریٹ ہے سنگھاڑا؟ 500 روپے دھڑی۔ 500 روپے دھڑی۔ نیمو؟ نیمو 400 روپے دھڑی۔ نیمو 400 روپے دھڑی۔ بابا، کی ریٹ ہے لمبے بینگن؟ دھڑی کنے دی ہے؟ دھڑی 250۔ دھڑی 250 دی، یعنی 50 روپے کلو۔ جی۔ 50 روپے کلو جیہڑا نا دھڑی دا۔ ہاں، ٹھیک ہے۔ جا، موجاں نال۔ 200 دی دھڑی بابے نے غصے نال جیہڑا نا، گاہک تاں ہے کوئی نہیں، کیونکہ گاہک نہیں ہے، کیونکہ اج جمعہ ہے، تے بابے نے غصے نال جیہڑا نا 200 روپے دھڑی کر دتی۔ کہندا، جا فیر اج 200 روپے ہی ویچ دھڑی۔ ایہہ حالات ہے کہ ظاہر ہے فیر سودا رات نوں ہور لینا۔ اللہ دا شکر ہے حاجی صاحب، مالک دا کرم ہے۔ ایہہ حالات ہن ایس ٹائم۔ ہاں جی، ایہہ حالات ہے ایس ٹائم جیہڑا نا سودیاں دا، کہ سودے جیویں جیویں مثال زیادہ سودے آندے جان گے، کیونکہ سردی وچ زیادہ سودا آندا ہے، گرمی وچ نہیں آندا۔ لیکن اوہ فیر سودے وی اوویں سستے ہوندے نیں۔ ہن جیہڑے اگے کھان والے نیں نا، اوہ ذرا ماٹھے پے گئے، کیونکہ اوہ اگے سودے وکدے نہیں پئے۔ گاہک کہندا یار، دکاندار ایس ٹائم پریشان کہ سودے جیہڑے نا۔ لالا، کی ریٹ ہے؟ گاجراں بوئی پا رہے آں 450 روپے دھڑی۔ 450۔ تے اوہ مونگرا؟ مونگرے پا رہے آں 600 روپے دھڑی۔ مونگرے 600۔ ہاں، کیا بات ہے، ٹھیک ہے، زبردست۔ باقی انشاءاللہ ہور وی اگے سودے پچھاں گے کہ ہور سودے میتھی the rate کی جا رہیا، کہ میتھی، اصل میتھی the rate جیہڑا۔ لالا، کی ریٹ اج میتھی؟ 350 روپے کلو۔ اچھا، 350، 400، 350۔ دھنیا؟ دھنیا 400 دی دھڑی۔ 400 دی دھڑی، گھڑی دی گھڑی۔ 200 ہی وکدا پیا بھیڑا۔ ٹھیک ہو گیا۔ آہو، تے فیر ظاہر ہے جیہو جیہا سودا ہوئے، اوہو جیہا فیر جیہڑا نا کم چلدا رہندا ہے۔ باقی ایہہ حالات ہے ایس ٹائم سودیاں دا۔ اسی تہاڈے سامنے پچھی دا، باقی مہربانی کیتی کرو، ویڈیو پوری ویکھے۔ اچھا ویکھو تسی، اگے تسی گوبھی دی بولی لا، گوبھی دسدے پئے نیں۔ ایہہ گوبھی دی کہہ رہے نیں، ٹھیک ہے نا؟ جوڑا 150 دا، من 500 دا۔ ٹھیک ہو۔ یعنی کہ اوہ پیندی 70 روپے کلو، 70 روپے دھڑی، سوری، 70 روپے دھڑی پیندی۔ لالا، کی ریٹ لایا کھیرا؟ 500 دی دھڑی۔ کھیرا 500 دی دھڑی، کیونکہ کھیرے وی بڑے سستے ہوئے ہن کھیرے۔ لالا، گھیا کی ریٹ ہے؟ گھیا 250 روپے دھڑی۔ ٹھیک ہو گیا، گھیا 250 روپے دھڑی۔ نہ، نہ، 200 دا 5 کلو۔ اوہ تے کوئی ونڈ چھڈ۔ آ لیا جھولی کر۔ کر جھولی یار، آہ کیہڑی گل ہے یار؟ نہ یار، اللہ تعالیٰ تینوں بچیاں دی روٹی۔ تے کھیرا؟ کھیرا 100 دا 5 کلو۔ 100 دا 5 کلو۔ جے توں 1 کلو لے تے فری۔ ایہہ کڈا ظالم ہے، کہندا 100 دا 5 کلو، یعنی 500 دا 5 کلو، ٹھیک ہے نا؟ 100 روپے کلو۔ ایہہ 1 کلو تے فری۔ 1 کلو میں تے فری۔ ٹھیک۔ چھوٹے بھائی، شملہ مرچ؟ شملہ 1200۔ او تیرا بھلا۔ او شملہ چ کیہڑی افیم بھری گئی؟ ایہہ اج دی افیم بنی ہے وی، ایہہ کدوں دی افیم بنی؟ ایہہ وی گل تیری صحیح۔ ایہہ تیری گل واقعی صحیح ہے۔ ایہہ کافی دیاں دے، کیونکہ آؤٹ سیزن ہے۔ ایہہ جیہڑا ہے نا دوسرا شملہ، شملہ آؤٹ سیزن ہے، تاں واسطے جیہڑا نا ہاں، اگے کھان والے جیہڑے نا، اوہ چپ کر گئے نا، اوہ تاں من کہن دین نا 500 دی۔ کھان والے اگے کھاون تے فیر ہی لے جاون نا۔ ٹھیک ہے نا؟ ایہہ منڈی دا جیہڑا نا حالات جا رہیا ہے۔ اج تہانوں اسی باہرلی سائیڈ، سڑک والی سائیڈ وی دکھائی ہے کہ اوہدے کی حالات ہے، اگے منڈی دے اندر آ کے منڈی دے اندر کی حالات ہے، ٹھیک ہے نا؟ کیونکہ جیویں جیویں گڈیاں زیادہ ایس ٹائم ودھدیاں پئیاں نیں گوبھی دیاں، اوسے اوسے طریقے تھلے آ رہے۔ لاہور بادامی باغ والی منڈی ہے۔ باقی پوری ویڈیو ویکھنی ہے، پوری ویڈیو ویکھے گے تے تہانوں پتہ لگے گا، ایویں نہیں پتہ لگے گا کہ ایویں تسی کہو نا بھئی ایویں پتہ لگ جائے گا۔ نہیں، اوہ گل نہیں، پوری ویڈیو ویکھو گے، تہانوں مزہ آئے گا ویڈیو ویکھن دا۔